اس بات نو سمجھو نا جی. کئی جناب انبیاء کرام نے محبوب علیہ السلام آپ نے استقبال دے اندر آکھیا السلام علیکہ یا رسول اللہ. کسے نے آکھیا السلام علیکہ یا جد الحسن والحسین. اپنے اپنے انداز دے اندر تمام نبیوں نے میرے سونے نبی تے سلام بھیجیا, اپنے اپنے انداز دے اندر درود و سلام اڑیا اور نال سلام عرض کر رہے نے اللہ اکبر اللہ. میرے محبوب نبی مکرم شفیع معظمہ آپ جس وقت تشریف لے کے گئے نے مصلی امامت خالی ہے, مصلی امامت کوئی بھی نبی نہیں ہے. 1,00,000 کم و بیش 24,000 پیغمبر صفا بنا کے میرے محبوب دا انتظار پیا کر دینے. مختلف القابات دے نال نوازیا. کئیاں نے آکھیا یا خاتم النبیین, کئیاں نے آکھیا یا اول, پہلے بھی تسی ہو, خاتم النبیین بھی تسی ہو. سونیا تہاڈے تو بعد اور کوئی نبی نہیں آ سکدا. اپنے اپنے انداز دے اندر سلام بھیجے. حضرات ذی وقار جبریل اللہ دی بارگاہ دے اندر عرض کردہ ہے یا اللہ مصلی امامت خالی ہے, 1,00,000 کم و بیش 24,000 پیغمبر بھی موجود نے. ہن مصلی امامت کنے کھڑا ہونا ہے؟ حضرات ذرا توجہ فرمایا جائے. جبریل نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ حضرت آدم علیہ السلام آپ دی شان وے, آپ دا مقام وے, جنت دے مکین رہے, جنت دے وچ رہے, جنت دے چشمیاں دا لطف لیندے رہے, جنت دے بغات دا لطف لیندے رہے, جنت دے وچ رہے نے. یا اللہ بڑی شان والے نے, اگر اجازت ہووے میں انگلی پکڑ کے مصلی امامت کھڑا کر دینا وا. اللہ پاک فرمایا جبریل نا. جبریل نے عرض کی تھی یا اللہ حضرت ابراہیم علیہ السلام آپ بھی بڑیاں شانہ دے مالک نے, بڑے مقام دے مالک نے, تیرے خلیل نے, تیرا یار ہے, جن دے تے اگ گلو گلزار ہو گئی. جنت دے وچ, جنت دے وچوں تخت بھی اگ دے اندر آ گیا, اگ دے اندر باغیچے بھی بن گئے, پھول بھی کھڑ پئے. جن دی خاطر بڑا تیرا یار ہے, خلیل ہے, بڑیاں شانہ والا ہے. یا اللہ اجازت ہووے انگلی پکڑ کے میں مصلی امامت کھڑا کر دینا وا. اللہ پاک فرمایا جبریل نا. حضرات ذی وقار جبریل اللہ دی بارگاہ چے پھر عرض کی تھی یا اللہ حضرت اسماعیل علیہ السلام بڑیاں شانہ دے مالک نے, اور زمین تے اڈیاں رگڑیاں نے, رب نے چشمے آب زمزم دے جاری کر دیتے نے. اگر اجازت ہووے مصلی امامت انگلی پکڑ کے کھڑا کر دینا وا. اللہ پاک فرمایا جبریل نا. اج جناب ماحول ہی وکھرا ہے, اج نبی دی شان وکھری بیان کرنی ہے. اللہ پاک فرمایا جبریل نا. حضرات ذی وقار جبریل نے پھر اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی یا اللہ حضرت یوسف علیہ السلام حسن دے مالک نے, مصر دے بادشاہ بڑے نے, تخت و تاج دے مالک بڑے نے. حسن دا کمال انہا ہے کہ مصر کنان دے لوگاں نے آپ دے چہرے دی زیارت کی تھی, 3 مہینے تک پوکھی نہیں لگی ہے. انہیاں شانہ دے مالک اگر اجازت دے وہ تو مصلی امامت کھڑا کر دینا وا. اللہ پاک فرمایا جبریل نا. جبریل پھر عرض کر دے یا اللہ اگر اجازت ہووے تیرا نبی
نبی حضرت سلیمان علیہ السلام جندے ہواواں بھی تابع نے، جندے جناب والی جنات بھی تابع نے، جندے پرند چرند حیوان ہر چیز تابع آ، بڑی شان دا مالک ہے، تخت دی اندر ہوا دی اندر تخت پرواز کردہ ہے، بڑیاں شانہ دا مالک ہے، اگر اجازت ہوئے انگلی پکڑ کے مصلی امامت کھڑا کر دینا وا۔ اللہ پاک فرمایا جبریل نانا، اوے ویکھو نا کنیاں شانہ والے نبیان دا ذکر ہو رہا ہے، لیکن اللہ فرما رہا نانا جبریل آج نہیں۔ جبریل عرض کر دے یا اللہ اگر اجازت ہوئے تیرا پیارا نبی حضرت داؤد علیہ السلام جنہ تے جناب پہاڑ بھی مسخر نے، اور جنہ دی آواز دے اندر اتنی خوبصورتی ہے، جدوں زبور پڑھن آسمان دے پرندے آکے کھڑے ہو جان، جم جم کے سنن، بڑیاں شانہ دے مالک نے۔ اگر اجازت ہوئے مصلی امامت انگلی پکڑ کے کھڑا کر دینا وا۔ اللہ پاک فرمایا جبریل نانا، حضرات ذی وقار آج رب نو ہوری کچھ منظور ہے۔ جبریل عرض کی تھی یا اللہ تیرا پیارا نبی موسیٰ کلیم اللہ ہے، اگر اجازت دیواں اونوں کھڑا کر دینا وا۔ فرمایا نانا عیسیٰ روح اللہ نو کھڑا کر دینا وا۔ فرمایا نانا آج جبریل اس ہستی دی انگلی نو پکڑ کے کھڑا کر، اور جن دی انگلی دے اشارے دے نال اے سورج واپس پلٹ کے آ جاوے، جن دی انگلی دے اشارے دے نال چند دے دو ٹکڑے ہو جان، جن دی جناب والی انگلی دے اشارے دے نال ابو جال دے ہتھاں وچ کنکریاں کلمہ پڑھ لین، اج اس نبی نو مصلی امامت کھڑا کر دے، اور جیڑا دو جہان دا سردار اور شبی اسرا دا دولہ بنایا ہوا ہے۔ اللہ اکبر۔